الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قُلْنَا لَكَ إِنَّ رَبَّكَ أَحَاطَ بِالنَّاسِ وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ وَنُخَوِّفُهُمْ فَمَا يَزِيدُهُمْ إِلَّا طُغْيَانًا كَبِيرًا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، پھر پڑھیں الصلاۃ علیک یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیس بک تے ایک ٹی وی پروگرام دا کلپ، ایک چھوٹا جیا ٹکڑا نظر چوں گزریا، جدے محترم جاوید غامدی صاحب ارشاد فرما رہے سن کہ معراج دی حقیقت فقط اتنی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو خواب وچ کچھ مناظر دکھائے گئے، اور فرما رہے سن کہ قرآن پاک نے خود وضاحت کر دیتی اور لفظ الرؤیا ارشاد فرمایا۔ لہذا ایک خواب دا ایک منظر سی، نعوذ باللہ اے اونا دیاں کہانیاں ارشاد فرمان لگے کہ اے سب کہانیاں نے، یعنی یہ غامدی صاحب دی بہت بڑی کہانی ہے کہ وہ قصہ معراج میں کہانیاں فرما رہے ہیں۔ انہاں دے اے بول اور قول سن کے دل دکھیا، اور اسی وقت وعلیکم السلام اسی وقت ارادہ کیتا انشاءاللہ العزیز رسول پاک دا صدقہ اللہ دی توفیق نل آئندہ جمعے اس آدمی دے قول دے رد وچ کچھ حسین گلاں پیش کرنیاں نے، اور اپنے سمجھدار سامعین نو دسنا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا معجزہ معراج، سفر معراج شریف
مولویاں دی بنائی ہوئی کہانی نہیں بلکہ قرآن و سنت دی بیان کیتی ہوئی بہت بڑی حقیقت ہے۔ اور حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نو معراج صرف منامی یا روحانی اعتبار نال نہیں ہویا بلکہ قرآن پاک نے جس معجزہ معراج سفر معراج دا ذکر کیتے وہ نبی پاک علیہ السلام دا جسمانی معراج ہے۔ سبحان اللہ، اونچی آواز نال کہنا۔ غامدی صاحب نے ارشاد فرمایا کہ رؤیا خواب نو کہندے نے، لیکن میں قرآن و حدیث وچوں انشاءاللہ دس کے جاواں گا کہ لفظ رؤیا صرف خواب نو نہیں کہندے بلکہ سر دیاں اکھاں نال ویکھے ہوئے نظارے نو بھی کہندے۔ اسی گفتگو دا آغاز اسی قرآن حکیم دی آیت پاک تو کران گے جدے ایک لفظ نو بنیاد بنا کے انہوں نے معراج دے واقعے نو کہانی قرار دیتا۔ اللہ پاک دا پاک قرآن 15واں پارہ سورۃ الاسراء دی آیت نمبر 60 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ قُلْنَا لَكَ إِنَّ رَبَّكَ أَحَاطَ بِالنَّاسِ وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ وَنُخَفِّفُهُمْ فَمَا يَزِيدُهُمْ إِلَّا طُغْيَانًا كَبِيرًا۔ واو استینافیہ ہے، ظرف زمان اذکر ادھے وچ محذوف ہے، یعنی اللہ فرماندہ ہے پیارے حبیب یاد کرو او ویلا قل نا فعل اور نال جمع متکلم دی ضمیر بارز ہے۔ جدوں اسی فرمایا حبیب محبوب پیارے ویلا یاد کرو جدوں اسی فرمایا لکا تواڈے واسطے ان ربک احاط بالناس، ان حرفظ حروف مشبہ بالفعل اگے دا اسم آ رہی ہے، اگے دی خبر آ رہی ہے۔ دیسی زبان چ ترجمہ کراں تے اللہ فرماندا ہے تواڈے رب نے سارے انساناں نو گھیریا ہویا ہے۔ سبحان اللہ، اونچی آواز نال۔ لیکن ایتھے ایک چھوٹی جی گل قبلہ ذہن وچ آ جائے گی کہ اللہ پاک جل شانہ دی شان دے بعید او دی عظمت دے خلاف ہے کہ او ذاتی اعتبار نال کسے نو گھیرے یا او دی ذات دا کوئی چیز احاطہ کر سکے، نہ او کسے نو گھیر دے تے نہ اونوں کوئی ذاتی اعتبار نال او دی ذات نو کوئی گھیر سکدا ہے۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا، پھر اے دا معنی کی بنے گا احاطہ یحیط احاطۃ فہو محیط۔ ادا معنی چار چوفیرے تو کسی چیز نو گھیر لینا احاطتن کہلاندہ ہے۔ اللہ پاک واسطے جدوں اے لفظ قرآن کریم نے استعمال کیتے تے معنی کی بنے گا اے میرے ہاتھ ہچ کتاب مستطاب فخر ملت اسلامیہ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ دی تفسیر الکبیر، اے دا کوئٹہ دا چھاپا بھی میرے کل موجود ہے لیکن میں نواں چھاپا منگوایا ہے دارالکتب العلمیہ بیروت دا 32 پارٹس 16 جلدہ 32 حصیاں دی کتاب ہے۔ ایدہ پارٹ نمبر 19+20 میرے ہاتھ ہی چھے قبلہ اس کتاب دے صفحہ نمبر یعنی 20ویں حصے دے صفحہ نمبر 221 اتے لکھیا ہویا ہے۔ اے کتاب میں رکھنا سائٹ تے عبارت میں سینے چ محفوظ کر کے لے کے آیا۔ علامہ فخر الدین رازی علیہ الرحمہ خامہ فرزائی کر دینے اس تو مراد کی یہ احاطہ یحیط محیطن اے لفظ اللہ واسطے جدوں استعمال کیتے جان گے انہا تو مراد ہوئے گا کہ انہا حکمت ہے وقدرتہ محیطتم بالناس فہم فی قدرتہ وقبضتہ
واسطے جدوں بھی یہ لفظ استعمال کیتے جان گے احاطہ تن والے صدقے جاواں اللہ دے گھیرن تو مراد اس تو مراد صرف ایک گل ہوے گی کہ اللہ پاک جل شانہ دیاں حکمتاں نے اللہ دے علم نے اللہ دیاں قدرتاں نے ساریاں مخلوقاں نو گھیرے وچ لیا ہویا ہے اس تو مراد نعوذ باللہ اے نہیں ہو سکتی کہ اللہ پاک نو کسی چیز نے گھیر لیا یا اللہ کسی چیز نو گھیر دے اس تو مراد اے ہوے گی فہم فی قدرتہ وقبضتہ او لوگو اللہ دیاں ساریاں مخلوقاں اللہ دے دست قدرت وچ نے اللہ دے دست اختیار وچ نے کھول کے یا اسی واسطے تے پھر میں اپنی نئی کتاب ہر سانس عبادت ایک صفحے تے اسی حقیقت نو نقاب کشائی کر کے واضح کرن دی کوشش کیتی ہے میں لکھیے خدایا تیری یہ کل خدائی تے تینو پھب دی یہ کبریائی آباد رہیے جیدہ موڈ بن جائے مسکرا کے کہہ دے وے تے تینو بھب دے یہ کبریائی تے تینو بھب دے خدایا تیری یہ کل خدائی تے تینو بھب دے یہ کبریائی خدایا تیری یہ کل خدائی تے تینو بھب دیئے کبریائی اے ساری دنیا ہے تو بنائی تے تینو بھب دی یہ کبریائی قاری عمر دراز صاحب ساؤنڈ دی آواز صحیح کرنگے تسی اون نال نہ ویکھو تسی تے اپنا والیم صحیح کرو نا یہ کبریائی تے تینو بھب دی تو تخت دیتا تو تاج دیتا تو مصر سارے دراج دیتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو تخت دیتا تو تاج دیتا تو مصر سارے دراج دیتا تو کھوچ یوسف دی جند بچائی تے تینو بھب دے یہ کبریا یہ تقریر دا مزہ لینا ہے تے پھر انگلی پھڑاؤ یار مدینے چلیے نال دلو نا میرے تے تینو بھب دے یہ کبریائی تے تینو بھب دے اس حقیقت دی وضاحت فرما کے ارشاد فرما رہی ہے موجزہ معراج والاشارہ کر کے وما جعلنا الرؤیا التي اریناک الا فتنة للناس نافیہ آگیا اللہ فرماندہ نہیں پیارے حبیب اسی نہیں کیتا اس الرؤیا نو جنو غامدی صاحب خواب نل تعبیر کر رہے نے میں ادا ترجمہ کر رہے ہیں اسی نہیں کیتا اس نظارے نو اللہ تے اس میں موصول مونس والا آ رہا کیونکہ الرؤیا عربی وچ مونس بولیا جاتا ہے اسی مذکر بولنے ہیں نظارہ اور خواب صدقے جاواں اللہ فرماندہ ہے اریناکا جیڑا معراج دا منظر اسی پیارے حبیب تانوں وکھایا الا فتنۃ للناس اگے کلمہ حصر استعمال وچ لے آندا فرمایا توجہ نال ترجمہ سماعت کرو دیسی زبان چ ترجمہ اللہ فرماندا ہے پیارے حبیب جڑا اسی تینوں منظر معراج وکھایا لوکاں واسطے اسی اونوں امتحان بنا دتا جڑے بندے دو تے دو چار ہوندے نے ایہو جیاں تقریراں سنن واسطے آوندے نے انہاں نوں میری گل سمجھ وچ نہیں آونی لیکن جڑے بندے سمجھدے نے سارا دین سکھنا چاہیے سارا دین ساڈے ول آیا ہے انہاں بندیاں نوں میری گل چس دے جائے گی توجہ کریو ذرا اللہ
اللہ فرماندے پیارے حبیب تیرا وکھیا ہویا ساڈا وکھایا ہویا منظر معراج نظارہ معراج اسی لوکاں واسطے آزمائش بنا دیتا قبلہ توجہ کریو ذرا نبی پاک علیہ السلام نے آکے جدو لوکاں نو دسیا میں معراج تو آیا ہاں لوکاں نے کھلے عام میرے آقا دی تکذیب کیتی کئی مرتد ہو گئے جنہ دا ایمان اجے ڈاواں ڈول سی او ایمان تو ہاتھ تو بیٹھے کئیاں دا ایمان تازہ ہو گیا کئی تکذیب کر کے ابو جہل زندیق بن گئے کئی تصدیق کر کے ابو بکر صدیق بن گئے او گویا منو اللہ دی قسم قادری صاحب جے جملہ پسند آوے پھر آگ دا پامبڑ اندر نہ رکھے باہر کڑیو آج دی تقریر نو یادگار بنان واسطے جملہ بولن لگا اور مصطفیٰ پاک علیہ السلام دے معجزہ معراج نو اللہ نے آزمائش فرمایا اور جے ایک خواب دی گل ہوندی کفر تے ایمان دی کسوٹی تے تھرمامیٹر نہ بڑھدا آپ زندہ باد قبلہ میں وقت ضائع کرن تو بغیر بہتیاں ساریاں گلاں تھوڑے وقت وچ پیش کر کے جانا اے میرے ہاتھ وچ کتاب امام ابو القاسم سہیلی رحمت اللہ تعالی علیہ دی بابا جی یہ 6 صدی ہجری دا عاشق رسول امام ہے جدوں جاوید غامدی صاحب دے پیو دادے بھی ہجے جمے نہیں سی اے اس ویلے امام پیدا ہو کے علم قرآن و حدیث پڑھ کے او کافراں تو لوکاں نو مسلمان بنا کے لوکاں دے سینیاں وچ محبت رسول دیاں چنگاریاں پیدا کر گئے عشق رسول دے چنڈے لہرا چکیا سی دیوے جلا چکیا سی الروض العنف نامی کتاب 4 جلداں وچ دار الحدیث قاہرہ تو چھپی ہوئی امام سہیلی دا شاہکار یہ جلد نمبر قبلہ میں اپنی ذاتی لائبریری وچوں لے کے آیا جلد نمبر 2 میرے ہاتھ کے یہ صفحہ نمبر 215 اتے گل لکھی ہوئی بابا سہیلی نے کمال کر دیتا کہندے نے ولو کانت رؤیا نوم مفتتن بها الناس جاوید غامدی صاحب اردو دیاں تفسیراں پڑھ کے جے بندے عالم بندے ہوندے پھر پاکستان دا ہر بی اے پاس بندہ قرآن دا عالم ہوندا اور قرآن دے عالم انج نہیں بندے عربی زبان دے مزاج نو سمجھنا پیندا ہے دسو نہ ٹی وی تے بیٹھ کے افتتانا کیڑا سی گئے افتتانا دا کی معنی ہے بابا سہیلی تواڈے تو 8-9 صدیاں پہلا پیدا ہو کے عاشق رسول پڑھن والا تے عاشق رسول بنان والا حدیث دا سیرت نگار اور امام دسدا ہے وہ کہندا ہے جے نبی پاک علیہ السلام دا رؤیا اگر خواب والا معاملہ ہوندا پھر معراج والا معجزہ لوکاں واسطے ایمان تے کفر دی کسوٹی نہ بندا معجزہ معراج سن کے کئی بندے کافراں دیاں صفاں چ رل گئے کئی کافراں دیاں صفاں چ نکل گئے مومناں دیاں صفاں چ رل گئے ایک کم دسدا ہے اور اللہ پاک دا فتنہ کہنا آزمائش کہنا دسدا ہے مصطفیٰ پاک نو معراج خواب وچ نہیں ہوئی ہے روح مع الجسد ہوئی ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آباد رہو قبلہ گلاں بہت زیادہ تے وقت میرے کل کم میں اگلا حوالہ پیش کرن لگا ہے میرے ہاتھ کتاب امام قاضی اعجاز مالکی اندلسی رحمت اللہ تعالی علیہ دی 544 ہجری وچ اس بابے دی وفات اے بھی غامدی صاحب تو تقریباً 8-9 صدیاں پہلے دے بزرگ عالم دین نے اے کتاب گھر چ رکھو اردو ترجمے والی اے کتاب گھر چ رکھو اے کتاب اللہ دی قسم بندے نو نمازی بنا
دی جے کردار دا غازی بنا دی جے مصطفیٰ دیاں زلفاں دا قیدی بنا دی اے کتاب بندے نو آکڑ خان نہیں بنا دی اے کتاب عاجز مزاج بندہ خدا اور عاشق مصطفیٰ بنا دی قاضی ایاز اندلسی علیہ الرحمہ دا شہرہ آفاق اے کارنامہ الشفا بتعریف حقوق المصطفیٰ یہ دے میرے کل 3-4 چھاپے میری لائبریری وچ موجود نے جڑا میں نال لے کے آیا انہوں ویخ کے ایمان تازہ ہو جاتا ہے سونی چھپی ہوئی کتاب تنویر قادری انج کر کے ویخ رہا ہے اے میں تینوں توفے جنہ دے دے یار کتاب چل جے بعد چ موڈ بن جائے تے لے جائیں بخدا دے دے میں نویں لے لواں گا لیکن تینوں پڑھنی نہیں آنی پتر میں تینوں ترجمے والی لے دے گا انشاءاللہ العزیز ایمان تازہ ہو جائے گا تیریاں بچیاں تیرے بچے تیری بیوی مصطفیٰ دی تابعدار بن جائے گی ایک کتاب پڑھ کے دارالکتب العلمیات دا بیروت دا چھاپا 2 اجزاء مشتمل یک جلدی کتاب ایدی جلد نمبر 1 میں صدقے جاواں صفحہ نمبر 124 اتے بابا جی نے کمال کر دیتے فرماندے نے اذ لو کانا مناما اگر نبی پاک علیہ السلام دا اے موجزہ معراج اگر خواب والا معاملہ ہندا کہندے نے لقال جل جلالہ بروح عبدہ فلم یقل بعبدہ کہندے نے اللہ پاک نے قرآن حکیم اندر ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی کہ اللہ پاک نے پاکی و ذات جنہیں سیر کرائی اپنے بندے خاص نو مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک کہندے نے جے معاملہ خواب والا ہندا روحانی ہندا پھر ضرور اللہ ارشاد فرماندا کہ پاکی و ذات جنہیں اپنے بندے دی روح نو سیر کرائی لیکن اللہ نے تے فرمایا کہ اپنے بندے نو سیر کرائی کہندے نے لفظ بندہ دسدا ہے کہ نبی پاک علیہ السلام دا سفر معراج وچ روح بھی نال سی تے جسم نبوت بھی نال سی اگے کمال دا لک توڑ دیتا بابا جی نے کہندے نے قولہ تعالی ما زاغ البصر وما طغى اللہ تے یہ بھی ارشاد فرماندا ہے مصطفیٰ کریم نے اپنے رب دا دیدار انج کیتا معراج والی شب کہ نہ مصطفیٰ دی اکھ بہکے نہ چپکے نہ چمکے کہندے نے اگر خواب والا معاملہ ہندا لا فیہ آیت ولا معجزۃ یہ دے وچ نہ کوئی آیت نشانی دلیل ہوندی نہ کوئی معجزہ ہوندا او خواب بھی والا معجزے کدی بنے نے اے مصطفیٰ کریم دا معجزہ بنیا معراج لہذا مننا پائے گا معراج خواب وچ نہیں ہوئی جسم روح دے نال ہوئی ہے اونچی آواز سے سبحان اللہ جنہاں نو آج دی تقریر پسند آ رہی ہے سینے دا زور لگا کے کہن گے سبحان اللہ قبلہ لفظ عبد نو اگے لے کے ترنے غامدی صاحب کہندے نے خواب دا معاملہ صدیاں پہلے دے بزرگ نفی کر رہے نے خواب والے معاملے دی اے میرے ہاتھ وچ کتاب مستطاب تفسیر الخطیب الشربینی قبلہ انو تفسیر سراج منیر بھی کیا جاندا ہے 10ویں صدی ہجری دے محدث اور مفسر نے انہاں دی کتاب 4 جلداں وچ العلمیہ بیروت تو چھپی ہوئی صفحہ نمبر 312 تے 313 جلد نمبر 2 اے میرے ہاتھ چے اے دے اندر لکھ دینے مما یدلو علی انہو اسری بجسدہ کہندے نے اللہ پاک نے جڑا لفظ بھی عبدی ہی فرمایا ہے نا اے دس جائے مصطفیٰ پاک دے جسم اقدس نو معراج ہوئی ہے کہندے نے لفظ العبد عبارت ام مجموع الروح والجسد کہندے نے لفظ عبد دا اطلاق روح اور جسم دے مجموعے تے ہوندا ہے بیٹے جدوں بندے دی ڈیتھ ہو جاندی ہے او دے جسم وچوں او دی روح نکل جاندی ہے بندے کہندے نے اے ڈیڈ باڈی پئی ہوئی ہے مردہ جسم پیا ہویا ہے او دی روح نو قبلہ اسرائیل لے جاندا ہے کڈ کے میں قربان جاواں او روح دا جسم نہیں ہوندا روح سیرا نہیں کر دے روح نو کھڑیا نہیں جاندا میں قربان جاواں روح نو لفظ عبد نل تعبیر نہیں کیتا جاندا کسے روح نو اے نہیں کیا جا سکتا ہے بندہ ہے علامہ شربینی نقل کر دینے لفظ عبد دسدا ہے کہ میرے آقا دی معراج جسمانی اور روحانی سے کیونکہ لفظ بندہ اودوں ہی بول دے جدوں جسم بھی ہووے جسم دے اندر روح بھی ہووے
ہن بندے سوچی پی گئے ہونگے یار تفسیراں دے ڈھیر لائی جاندا ہے او بھی تے تفسیراں نو اے بندیاں دیاں لکھیاں ہوئیاں نے عالماں دیاں لکھیاں ہوئیاں نے کوئی اتھینٹک گل سناوے تے کوئی گل نہیں جے تفسیراں نو نہیں مندے ہے بخاری شریف میں اج نال لے کے آیا اینو تے مندے ہی ہو نا تاجدار ختم نبوت جڑا بندہ نمبردار سمجھ کے اپنے آپ نو چودھری سمجھ کے بیٹھا ہے آکڑ کے بیٹھا رہے جڑا محمد دا کمی بن کے بیٹھا ہے مسجد وچ اللہ دا عاجز بندہ بن کے دوواں باواں نو چنڈے بنا کے کہے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قبلہ اے صحیح البخاری شریف میرے ہاتھی چے میں قربان جاواں اس کتاب تو اس کتاب لکھن والے تو قربان جاواں 2-2.5 کلو دی کتاب کمر زبان صاحب ہوئے گی یا پڑھئیے تو ذرا ہاتھ نوں بھی پتہ لگ دے کوئی چیز چک لئیے قبلہ اے کتاب اے دے صفحہ نمبر 816 اتے حدیث دا نمبر 4716 کچھ بھی کہہ دیو سبحان اللہ کلہ ترجمہ سنا دیئے یا پوری روایت پڑھ کے سنا دیئے کتاب میرے سامنے حدیث میرے سینے وچ ان ابی حریرہ رضی اللہ عنہ و ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال فی قوله تعالی وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس قال هي الرؤيا عين أريها رسول الله صلى الله عليه وآله وسلم ليلة أسري به والشجرة الملعونة في القرآن شجرة الزقوم أو كما بخاری شریف گوگل تے جا کے چیک کر لیو میں تے عربی والی بخاری لے کے آیا تسی اردو ترجمہ گڑ کے بیٹے چیک کر لیو پیڑ چ گل پیا کرنا لک کے ریکارڈنگ نہیں کروا رہا سمجھتے گئی ہوو گے میرا اشارہ میں صدقے جاواں پیڑ وچ ممبر رسول تے بیٹھ کے جمعۃ المبارک دی عظیم الشان معجزے عظیم الشان مجمع نو معجزہ معراج سنا رہا ہاں میں صدقے جاواں مفسر قرآن میرے نبی پاک دے چاچے دا پتر صحابیاں وچ صحابی اہل بیت وچوں فرد اہل بیت مصطفیٰ جدے واسطے میرے نبی پاک نے تفسیر قرآن دے علم قرآن دے حصول دے دعا منگے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اللہ پاک نے جڑا قرآن حکیم دے اندر ارشاد فرمایا ہے نا کہ پیارے حبیب اسا تینوں وکھائے ہوئے معجزہ معراج نو جلوہ معراج نو اور نظارہ معراج نو لوکاں واسطے امتحان تے کسوٹی بنا دیتا فرماندے نے کوئی بندہ یہ نہ سمجھے کہ مصطفیٰ پاک علیہ السلام نے نظارے خواب وچ ویکھے فرمایا نا یا رؤیا عین غامدی صاحب بخاری کون پڑھ کے سنائے گا عبداللہ ابن عباس فرماندے نے اے مصطفیٰ نے جڑا نظارہ معراج ویکھے آئے نا اے حالت خواب چ نہیں ویکھے عالم بیداری وچ سر دیاں مبارک اکھاں نال ویکھے جناب ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرماندے نے مصطفیٰ کریم علیہ السلام نو نظارہ بکھایا گیا لیلت اسری بہی جس رات نبی پاک علیہ السلام نو معراج کرائی گئی اسراء کرائی گئی سیر کرائی گئی اے اس رات دے منظر معراج نظارہ معراج دی گل پئی ہوندی ہے پترو پھر مینوں حضرت عبداللہ ابن عباس دے اس قول اقدس دی انشراح وچ یہ دی شرح ڈیٹیل وچ جا کے سینہ کھول کے کہن دے پرے مجمع دے اندر اوے میرے آقا دی بارگاہ وچ معراج والی رات براق پیش کیتا گیا میرے آقا نے براق خواب وچ نہیں ویکھیا سر دیاں اکھاں دے نال ویکھیا میرے آقا دیاں مبارک تلیاں چم کے جبریل نے جگایا میرے آقا نے جبریل نو سر دیاں اکھاں دے نال ویکھیا بندیاں نو ہجے پتہ نہیں میں گل مکانی کتھے کھڑ کے وے اجے تسی سوچی جاندے ہو تقریر دی چاس
نہیں آ رہی ایس جملے تے چس آ جائے گی ہر بندے نو دیسی سمجھ بوجھ دے مالک نو بھی سینہ ٹھر جائے گا اور سمجھ آ جائے گی کہ میری تقریر دا عنوان کی ہے مصطفیٰ پاک نو بیت اللحم وچ کھڑیا گیا میرے آقا نے بیت اللحم نو ویکھیا تے سر دیاں اکھاں دے نال میرے آقا شجر موسیٰ دے قریب تو گزرے شجر موسیٰ نو ویکھیا سر دیاں اکھاں دے نال میرے آقا اللہ دے موسیٰ دے قریب تو گزرے میرے آقا نے قبر موسیٰ نو ویکھیا سر دیاں اکھاں دے نال حضرت موسیٰ نو قبر دے اندر پتہ نہیں کتھے بہ کے سنی جاندے ہو حضرت موسیٰ نو قبر دے اندر بابا جی روز قبرستان جاندے ہو کدی کوئی مردہ اندر ویکھ لو تے منو بھی فون کر کے دسیو کہ اسی محمد ورگیاں اسی بھی ویکھ لینے ہیں مردے کی کر رہے نے سرکار کائنات نے قبر موسیٰ دے اندر حضرت موسیٰ دی ذات گرامی نو ویکھیا بحالت نماز تے سر دیاں اکھاں دے نال ویکھیا میرے آقا مسجد اقصی دے اندر گئے سر دیاں اکھاں دے نال بیت المقدس دے درو بام دیکھے پھر نبی پاک نے 1,24,000 نبیاں نو نماز پڑھائی انہاں نبیاں نو ویکھیا تے سر دیاں اکھاں دے نال پھر پہلا آسمان دوجا تیجا چوتھا پنجواں چھٹا ستواں ستے آسمان دیاں مخلوقاں ویکھیاں نظارے ویکھے مناظر ویکھے سر دیاں اکھاں دے نال سدرا ویکھی سر دیاں اکھاں دے نال اوئے ہوئے بیت المعمور ویکھیا سر دیاں اکھاں دے نال فرشتیاں نو نماز پڑھائی فرشتے ویکھے سر دیاں اکھاں دے نال جہنم دے مشاہدات کیتے سر دیاں اکھاں دے نال او جنت دے نظارے کیتے سر دیاں اکھاں دے نال حوراں ویکھیاں سر دیاں اکھاں دے نال غلمان ویکھے سر دیاں اکھاں دے نال خدام تے ولدان ویکھے سر دیاں اکھاں دے نال او جرت کر کے ظہیر شاہ ہاشمی نو کہن دیا لا مقام وچ جا کے سونے رب دے جلوے ویکھے سر دیاں تسی گو گے ایک چھوٹی جی گل نو خطابت دا رنگ دے کے اتنا ودا دیتا جے اللہ نو دیکھیا سر دیاں اکھاں نال اے ترجمانی کولوں کر دیتی جے نا جی نا قبلہ حدیث پڑھ کے ترجمانی کیتی ہے مجمع الزوائد نال لے کے آیا جلد نمبر 7 صفحہ نمبر 263 یعنی 263 ہے میرے ہاتھ وچ موجود ہے گوگل تے جا کے سرچ کر لو قبلہ توجہ کرنا ذرا دارالکتب العلمیہ بیروت تو 13 جلداں دی چھپی ہوئی کتاب حوالہ پیش کر دیتا ہن جلوہ مصطفیٰ جلوہ خدا مصطفیٰ نے ویکھیا سنیو حقیقت حدیث وچ آمینہ دے لال فرماندے نے رأیت ربی فی احسن صورت حضور فرماندے نے معراج والی رات میں اپنے رب نو ویکھیا میرا رب بڑا سونا جے اوے میرا رب بڑا سونا جے میں پنجاب دا گبرو ویکھنا چاہنا جنہوں پنجابی دا جملہ سن کے بھی چاس نہیں آنی قبلہ میں پوری قوت نال جملہ بولنا ہے تے تواڈے کول پوری قوت نال اللہ دی تسبیح تے نغمہ سماعت کرنا ہے سرور کائنات فرماندے نے میں اپنے رب نو ویکھیا آئے ہائے میرا رب بڑا سونا میں پھر کہہ رہا بیٹے جملہ ضائع نہ کریو فرمایا میرے رب نو میں ویکھیا میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا ہجے تسی تیار نہیں ہوئے تیار ہوو گے تے جملہ دیواں گا میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا آباد رہو میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا میرا رب بڑا سونا او جس سونے رب نے سونے محمد نے بنایا او جیدی مخلوق وچ محمد سونا ہے او خالق آپ کیڑا سونا ہوئے گا اونچی آواز سے یار اونچی آواز سے سبحان اللہ جن نے فخر یوسف نو بنایا جن نے آمینہ دلال نو بحیثیت مخلوق کریٹ کیتا اور رب کڈا سونا ہوئے گا مصطفیٰ کریم دی صورت ویکھ کے خدا یاد آوے قبلہ توجہ کرنا اسے واسطے تے سنی لوگ بچپن تو ہی اس سبق پکا لیندے نے کہ سونے آنالو سونا چہرہ حضور دا سونے آنالو تسی سارے
بندے ایک پاسے ہو افتخار صاحب ساریاں نالوں وکھرے بیٹھے نے کرسی تے معذوری دی حالت وچ بندہ لیکن او دا ہاتھ ویکھ لو اجے بھی او کیلنڈر نو لگ رہا ہے ویکھ لو ایک باری اے پتر ویکھ ذرا او بندہ معذور ہے ویکھ او دا ہاتھ کیلنڈر نو لگ رہا ہے تے تسی تندرست و توانا بیٹھے ہو حد ہو گئی یار سونے نالوں سونا آکڑ خان بندے دا علاج کوئی نہیں ہوندا مصطفیٰ دے کمیاں نو دعوت ہے آکڑ خانہ نو معافی میرا جملہ ہی ہونا واسطے نہیں مصطفیٰ دے کمیاں واسطے عاجز مزاج بندگان خدا واسطے جڑا مسیتے آ کے بھی آکڑ نہ چھٹے ہوتا بھی کوئی حال ہے یار سونے نالوں سونا چہرہ سونے نالوں سونا چہرہ سونے نالوں سونا مکھڑا حضور دا سونے دا سونے نالوں سونا گرمی شروع ہو گئی ہے کوئی ساڈا بھی خیال کر لیا کرو ظالموں بھاگے تے آپ چودھری بن کے بہ جاندے ہو کبو ہاں سونے نالوں سونا چہرہ اللہ تانوں صدا سلامت رکھے سونے سونے نالوں سونا چہرہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا اللہ ویکھاوے سبن جلوہ حضور دا اللہ ویکھاوے سبن جلوہ آباد رہیے قبلہ اللہ تانوں خوش رکھے میری دعا جے آج راتی عشاء دی نماز پڑھ کے تے تھوڑے جے نفل پڑھ کے جدوں درود بھیج دیاں مصطفیٰ پاک دی ذات اور آل اور اصحاب اور ازواج ہوتے جدوں آنکھ لگ جائے نا مدینے والا سونا ماہی آ جائے سرکار فرماندے نے من رآنی فی المنامی فقد رآنی فإن الشیطان لا یتمثل بی شیطان میرا روپ دھار کے کسی دے خواب وچ نہیں آ سکتا جس بلند وقت نے مینوں خواب وچ ویکھیا اونے میں آمنہ دے لال دا ہی دیدار کیتا اللہ کرے راتی سرکار آ جان کلے نان چار یارانوں میں نال لے کے آن نواسیاں دی جوڑی سویرے اٹھ کے نالے مسکراندہ پھریں نالے روندہ پھریں تے نالے دھن لوکان دعاواں دیندہ پھریں اللہ ویکھاوے سبن جلوہ مولا ویکھاوے سبن جلوہ ردا اللہ ویکھاوے سبن جلوہ گرامی اگے اللہ پاک جل شانہ ارشاد فرما رہا ہے اور جناب عبداللہ ابن عباس کہہ رہے ہیں یہ جڑے ملعون شجر دا ذکر کیتا ہے اللہ پاک نے اس تو مراد شجر زقوم ہے اللہ فرماتا ہے وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ اے جس شجر ملعونہ دا شجرہ ملعونہ دا سی ذکر قرآن کریم دے اندر کیتا ہے انہوں میں اسی ایگزام بنا دیتا ذریعہ امتحان بنا دیتا کسوٹی بنا دیتا ایدہ تعلق معراج والی رات نال کیے میں ہنے ایکسپلین کراں گا تے گل سمجھ وچ آ جائے گی اللہ فرماتا ہے وَنُخَفِّفُهُمْ اسی اس درخت تو ڈرانے ہیں لوکاں لیکن فَمَا يَزِيدُهُمْ إِلَّا طُغْيَانًا كَبِيرًا اللہ نے شجر زقوم تو لوکاں نو ڈرایا پر انہاں کافراں دے کفر وچ اضافہ ہی ہو گیا انہاں دی سرکشی تے انہاں دی گندی شرارت وچ اضافہ ہی ہو گیا حضرات کس شجرہ ملعونہ دا ذکر ہے سنیو ذرا حضرت عبداللہ ابن عباس فرماندے نے او شجر ملعون ہے او شجر ملعون شجرہ ملعون ہے جدا ذکر اللہ نے قرآن پاک دے اندر کیتا یعنی شجر زقوم اللہ دا قرآن ارشاد فرماندہ جے 27واں پارا سورۃ الواقعہ آیت نمبر 52 53 54 55 56 پڑھن لگا
اللہ فرماندا لآکلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون علیہ من الحمیم فشاربون شرب الہیم ھذا نزلهم یوم اللہ اکبر۔ اے کاش اسی قرآن نو سمجھن والی طبیعت بنا لئیے، اے کاش اسی قرآن پڑھ کے چیخاں مار مار کے رویا کریے، اے کاش سانو اتھرو بہان والی عادت مل جائے، اے کاش سانو قرآن نل شناسائی تے آشنائی دی دولت مل جائے۔ اللہ دا قرآن فرماندا ہے جہنمی جدوں جہنم وچ سٹ دتے جان گے، اللہ فرماندا ہے اوتھے شجر زقوم دا پھل کھان گے۔ اے درخت دا نام زقوم جڑا جہنم دی اگ وچ اگیا ہویا ہے، اللہ فرماندا ہے فمالئون منها البطون، کھا کھا کے اپنے پیٹ بھر لین گے۔ تفسیر دستی ہے تڑیاں کٹ کٹ کے باہر آن لگ پین گے، اے زہریلا پھل کھان گے۔ اس درخت دا کڑوا کسیلا زہریلا درخت ہے جڑا جہنم دی تہہ وچ جہنم دی اگ وچ اگیا ہویا ہے۔ میں قربان جاواں قرآن پاک سانو جھنجھوڑ رہا ہے۔ اللہ فرماندا ہے فشاربون علیہ من الحمیم، پتر جدوں تسی برگر کھاندے ہو پیزا کھاندے ہو تھوڑی جی مرچی لگ دی ہے جلدی نل پیپسی دا گھٹ بیٹے پر دے ہو نا۔ جہنمی جدوں اے تھوہر دا درخت دا پھل جدوں زقوم دا پھل کھان گے پھر پیاس لگے گی، جہنم دے چشمیاں دا کھول دا ابل دا ہویا فل بوائل پانی پیش کیتا جائے گا، غٹا گھٹ پین گے۔ اللہ فرماندا ہے فشاربون شرب الہیم، ترے آئے ہوئے تشنا لب اونٹاں دی طرح پانی پین گے، جنہاں نو استسقا تے پیاس دی بیماری لگی ہوئے جویں او اونٹ جلدی جلدی اپنی کوہان اپنا پیٹ بھر دینے نہ کھا پی گئے، اس طرح جلدی جلدی پانی پین گے، ہونٹ سڑ جان گے، پیٹ دیاں تڑیاں کٹ جان گیاں۔ اللہ فرماندا ہے ھذا نزلهم یوم الدین، اے بے انہاں دی مہمان نوازی صدقے جاواں قبلہ توجہ کرنا ذرا۔ اے میرے ہاتھ وچ کتاب ہے الکتاب المصنف فی الاحادیث والآثار، امام ابن ابی شیبہ علیہ الرحمہ دی تصنیف لطیف تالیف لطیف مجموعہ احادیث مصطفیٰ 9واں جلداں وچ بیروت تو چھپی ہوئی جلد نمبر 7 پیج نمبر 75 تے روایت موجود ہے جڑی پڑھن لگا۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال لو ان قطرۃ من زقوم جہنم انزلت علی اہل الارض افسدت علی الناس معاشهم او کما قال قبلہ اجدی تقریر دا عنوان صرف دلائل معراج جسمانی نہیں بلکہ اصلاح نفس و اعمال بھی ہے۔ میں روایت پڑھی ہے نبی پاک علیہ السلام دے دیوان حضرت عبداللہ ابن عباس ارشاد فرماندے نے اے جڑا زقوم دا پیڑ ہے نا جہنم دا، اگر اے دا ایک قطرہ زمین اتے سٹ دیتا جائے انزلت اسیگا مؤنث والا ہے، لیکن چونکہ قطرہ تن عربی وچ مؤنث بولیا جاندہ ہے آخر تے تائے مربوطہ گول تا تائے تانیس ہے، اے لفظ مؤنث بولیا جاندہ ہے، اس واسطے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اگر ایک قطرہ زقوم دا جہنم دا زقوم جہنم دا آسمان تو زمین والیاں وچ سٹ دیتا جائے، فرماندے نے اللہ دیاں عزتاں دی قسم
اتنی تباہی مچا دے وے افسدت علی الناس معاشہم لوکاں دی لائف ڈسٹرب کر کے رکھ دے وے لوکاں دا نظام زندگی زقوم جہنم دا ایک قطرہ بگاڑ کے رکھ دے وے ہن تواڈے چہریاں تے اداسی آ گئی جہنم دے زقوم دا ذکر چھیڑ کے میں جدوں تانوں محظوظ کرن دی کوشش کیتی عبرت دلان دی کوشش کیتی اداس ہو گئے ہن میں تھوڑا جہا گفتگو نو الٹن لگا انشاءاللہ تواڈے چہرے دی رونق ویکھنی چاہنا میں یا اللہ اسی یہ برداشت نہیں کر سکاں گے مولا ساڈے گھر تے مرچ تیز ہو جائے اسی روٹی نہیں کھاندے مولا اسی قرآن و حدیث دے مطابق دسیاں ہویاں گلاں دے مطابق اے زقوم دا کڑوا پھل زہریلا درخت اے دا پھل اے دے پتے کینج کھاواں گے اسی جہنم دا حمیم کیویں پیواں گے مولا سانو تیرے حبیب نے دسیاں نے گلاں اسی تیرے حبیب دے نوکراں تینوں تیرے حبیب دیاں زلفاں دا واسطہ دے کے کہنے مولا سانو زقوم نہ کھوائیں کہ سانو کچھ دینا ہی تے آمنہ دے لال دے ہتھوں کوثر دا ٹھنڈا مٹھا جام مولا اسی اپنے گناہاں دا اعتراف تے اقرار کرنے اسی گناہگار ضرور ہاں بدکار ضرور ہاں پر تیرے محبوب دے سچے غلاماں مولا سانو معافیاں دے دے گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا معافی کر عطا مینو میرے تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے او بندہ تو بڑا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا قبلہ توجہ کرنا ذرا کی تعلق کی یہ شجر زقوم دا آج دی تقریر اصلاح نفس دے حوالے نلویے نا قبلہ میں دسن لگا شب معراج دے نظارے نل کی تعلق شجر زقوم دا تفسیر ابن کثیر دار السلام الریاض عرب شریف دا چھاپا 4 جلداں دی مکمل کتاب میں ذاتی لائبریری وچوں تیسری جلد لے کے آیا اس کتاب دے پیج نمبر 63 اتے لکھیا ہویا لما اخبرہم رسول اللہ علیہ السلام انہو رأى الجنت والنار ورأى شجرت الزقوم جدو نبی کریم علیہ السلام نے آکے دسیا نا نبی پاک نے آکے دسیا معراج والی رات تو بعد دوسرے دن لوکانو میں جنت بھی ویخ کے آیا میں جہنم دے مشاہدے بھی کر کے آیا اور جہنم دی آگ وچ جہنم دی تہ وچ میں شجر زقوم ویخ کے آیا ماں او لوگو اللہ کو لو ڈر جاؤ جدو حضور نے گل کی تھی فَقَذَّبُوا بِذَالِكَ میرے آقا نو چٹلان لگ پہ مکے دے کافر تاڑیاں مار مار کے حسن لگ پہ حتیٰ قال ابو جہل یہ تو تک کہ ابو جہل اگے بد کے نعرہ مار کے پتہ کی کہن لگا کہن دے ہاتھ
تمرا وزبدا، اے لوگو میرے واسطے کھجوراں لے کے آؤ تے مکھن لے کے آؤ۔ بندے لے کے آئے تے عرب دے لوگ مکھن تے کھجوراں مکس کر کے کھاندے نے۔ جڑے بندے عمرے تے حج تے جاندے ہو ویکھیا بڑیاں بڑیاں دکاناں وچ انہاں نے دودھ دی پروڈکٹس دے نال کھجور دا مکسچر بنا کے رکھیا ہوندا ہے۔ کسے کھجور نو کٹ لا کے وچ مکھن بھریا ہوندا ہے، کھویا بھریا ہوندا ہے، پنیر بھریا ہوندا ہے، کدی دودھ وچ سٹ کے کھجوراں پکا کے اودیاں ڈشاں بنائیاں ہوندیاں نے۔ انہاں عرب دے لوکاں نو پسند سی۔ ابو جہل نو کھجور تے مکھن مکس کر کے کھانا پسند سی۔ انہیں دوویں چیزاں منگوائیاں۔ جعل یاکل من ھذا بھذا، کدی اودے چو چک کے ادھر مکس کر کے کھاندا ہے، کدی مکھن چک کے کھجور نال لگا کے کھجور دے ٹکڑے نو مکس کر کے کھاندا ہے تے کھا کھا کے نالے سرکار دا مذاق اڑاندے نے، نالے ہسدے نے تے کہندے نے تزکموا، کھاؤ کھاؤ، فلا نعلم زقوم غیر ھذا، اس تو علاوہ اسی کسے زقوم نو نہیں جان دے۔ اے جڑا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہے سانو زقوم تو ڈراندا ہے نا، وہ اے زقوم ہے۔ اگلی گل سنیو، نتیجہ پیش کراں گا قبلہ۔ اے میرے ہاتھ وچ کتاب امام واحدی علیہ الرحمہ دی کتاب اسباب النزول، مکتبۃ الازہریہ، لبنان بیروت دا چھاپا، چھوٹی جی کتاب ہے، ایک جلد دی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمودات اور تفسیرات دا مجموعہ۔ صدقے جامع دے صفحہ نمبر 155 تے روایت موجود ہے۔ کتاب میری سائیڈ تے، روایت میرے سینے وچ۔ عن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما انہو قال لما ذکر اللہ الزقوم خفف به هذا الحج من قریش فقال ابو جہل لعنت اللہ تعالی علیہ هل تدرون ما هذا الزقوم الذي يخففكم به محمد علیہ الصلاة والسلام قالوا لا قال الثرید بالزبد اما واللہ لئن امکننا لنتزقمنها تزقما فانزل اللہ تبارک وتعالی والشجرة الملعونة في القرآن كما علیہ السلام نے جدوں لوکاں نو شجر زقوم دا تعارف کرایا نہ قرآن پاک دیاں آیتاں پڑھ کے سنائیاں تاکہ ایک قبیلہ ڈر جائے، اے حج قریش ڈر جائے، قریش دا قبیلہ ڈر جائے، قریش دی بستی دے لوگ ڈر جائے، لیکن اے تے ڈرے نہیں، اے تے تنزو مزاح تے اتر آئے۔ آقے نبی پاک علیہ السلام دا مزاح اڑان لگ پے۔ ابو جہل مکے دے بازار وچ نعرہ مار کے کتے دی طرح بھونکن لگ پے، کہندہ ہے لوگو حل تدرون ما هذا الزقوم الذي يخففكم به محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کہندہ ہے تسی آج تک جان دیو کسے شجر زقوم نو جدو تو سانو محمد ڈراندہ ہے؟ قالوا لا، انہوں نے آکھیا نہیں۔ کہنے لگا پھر میں تو انہوں دساں کی یہ، کہنے لگے دس، کہندہ ہے السرید بالزبد، روٹی دے ٹکڑے شوربے وچ گوشت دی گریوی وچ ڈال کے کھاندے سن، ڈش دا نا سی سرید، ساڑھے آقا دا بھی پسندیدہ کھانا ہے۔ صدقے جامع نبی پاک علیہ السلام دا مزاق اڑان دینے، کہندہ ہے مکھن چوکھا سارا سرید دے نال کھائیے، اے ہوئی زقوم ہے۔ اگو قسم چوک کے خبردار کر کے کہندہ ہے اما حرف تنبیہ جمیں اللہ حرف تنبیہ ہے، واللہ قسم چوک کے اگے جواب قسم دیکھو، کہندہ ہے اللہ دی قسم لئن امکاننا، اگر ساڑھے قابو آ جائے نا زقوم قبلہ سر اٹھائیو۔ خالص علمی گلنا آج دی تقریر یادگار تقریر ثابت ہوئے گی، جڑے بندے علم سننے واسطے ہوندے نے انہاں واسطے۔ صدقے جامع نعرہ مار کے کہندے اگر ساڈے قابو وہ شجر زقوم آ گیا، لنتزقمنها تزقما، مفعول مطلق کہندے راج راج کے کھاواں گے، اسیر راج راج کے خوب خوب کھاواں گے۔ مزاق اڑاندے نے، اللہ پاک نے قرآن پاک دیا آیتاں بھیجیاں، فرمایا تانوں نانی یاد آ جائے گی اور میرے نبی دا مزاق اڑان والیو مر کے پہنچو نظر جہنم اندر، جدوں زہریلا شجر زقوم کھاؤ گے نانی یاد آ جائے گی۔
قبلہ اگلی گل جلدی نال پیش کر کے تے تقریر میں دوبارہ اسی عنوان تے لے آن لگا. اے میرے ہاتھ وچ کتاب معالم التنزیل علامہ بغوی علیہ الرحمہ دی ادارہ تالیفات اشرفیہ ملتان پاکستان تو 4 جلداں دا چھاپا جلد نمبر 3 صفحہ نمبر 122 تے لکھیا ہویا ہے. ابو جہل پتہ کی کہن لگا ان ابن ابی کبشۃ یعیدکم بنار تحرق الحجارۃ. کہن لگا ہے جڑا ابن ابی کبشہ ابو کبشہ حضرت حلیمہ سعدیہ دے شوہر دی کنیت سی. کہن لگا ہے جڑا حارث دا پتر ہے نا ابو کبشہ دا بیٹا ہے نا جنی ساڈے آقا دی توہین کرنے واسطے کہندا ہے اے ڈراندا ہے تانوں تمکی لاندا ای آدن یعیدکم نہ مستر ای آدن تمکی لانا. نبی پاک واسطے چھوٹے تے حقیر لفظ بولنا کافراں دا طریقہ ہے. اوے مسلمان چھوٹے لفظ اپنے نبی واسطے نہیں بولدا. کہن لگا محمد تانوں تمکیاں لاندا ہے اس اگ تو تحرق الحجارۃ جڑی پتھراں نو ساڑ دیوے گی. ایک پاسے کہندا ہے کہ قرآن وچ آیا وقودها الناس والحجارہ جہنم دی اگ وچ آدمی سٹے جان گے او دا ایندھن پتھر ہون گے. دوسرے پاسے یزعم اے دا زعم بیٹے بیٹھ جا یار تقریر سن بیٹھ جا میرا پتر. دوسرے پاسے کہندا ہے اے دا خیال اے یمبت فیہا شجرۃ نبات یمبت نباتا. اجڑے مدرسیاں دے پتر بچے نے سر اٹھاؤ تو لبائے کرام نو کہاں گا صدقے جاواں اے دا معنی ہوندا ہے نباتن دا معنی کسی چیز دا اگنا. کہندا ہے ایک پاسے کہندا ہے کہ پتھراں نو جہنم دی اگ ساڑ دے گی. ایک پاسے کہندا ہے جہنم دی اگ دی تہ وچ درخت اگے گا. کہندا ہے تعلمون ان النار تحرق شجرۃ. کہندا ہے تسی تے جان دے ہو درختاں دی تے اگ دی جتی پشتی دشمنی چلی آ رہی ہے. درخت لکڑی تے لاگے رکھ دے ہو سیک اگ دا کھا جاندا ہے. اے کہندا ہے اگ دے وچ درخت اگن گے لوجیکلی سمجھ نہیں آندا. رب نے قرآن دیاں آیتاں بھیجیاں فرمایا اے ابو جہل کمینیاں اوے کتیا گٹھ لمبی زبان کڈ کے میرے محبوب دے خلاف لوکاں نو پڑکانا ہے. انہاں نو دس او جہنم رب نے پیدا کیتی ہے. اگ نو ساڑن دی قوت اللہ نے دتی ہے تے لکڑی نو سڑن دی کیفیت اللہ نے دتی ہے. اللہ چاہے تے درخت اگ وچ اگ سکدے نے. کون روک سکدا ہے؟ تو کہنے محمد اسمانہ تو پار کے چلا گیا. اسی کہنے سبحان الذی اسرا. او جی اللہ چاہے محمد جا بھی سکدا ہے محمد آ بھی سکدا ہے. جنہاں نو ریئلی مزہ آیا ہے وہ بندے بولن سبحان اللہ. تے جڑے بندے صرف دائی حلیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور سن کے ہی خوش ہوندے نے انہاں دا بھی چاہ کس دن لا دیاں گے بھائی. لیکن دین سارا ہی سچا قبلہ. سانو چٹاں لکھ کے دیندے ہو جی ماں دی شان سنا دیو جی بیوی دی شان سنا دیو جی بہناں دی شان سنا دیو. تے اے سچا دین کنے سنانا ہے قبلہ؟ یہ بھی تے دین متین دا حصہ ہے. آباد رہیے اللہ تواڈے ہاتھ نو سلامت رکھے. تواڈے ورگے لوگ جدوں ہاتھ اٹھا کے داد دیندے نے تے مولویاں دا پیراں فقیراں دا کلیجہ ایڈا وڈا ہو جاندا ہے. کیونکہ تواڈے حلیے دے بندے اکثر سانو گالاں ہی کڈدے نظر آوندے نے. میں ہاتھ اٹھا کے سلام کرنا اللہ پاک آپ دی عزت اور وقار دی حفاظت فرمائے آمین کہہ دیو. اچھا تسی ایک چیز تے غور کیتی ہے کہ قرآن کریم فرماندا ہے درخت پر ملعون. اچھا ملعون دا معنی تانوں پتہ ہے؟ جی دس لو جی قمر زمان صاحب ماشاءاللہ ایم اے کیتا ہے تسی. لو جی ایم اے تعلیم ہے تے دس ہی دینا سی. جی ایم اے بندہ بھی ملعون دا معنی نہ جاندا ہوئے تے پھر کون جانے گا؟ ملعون لعنت کیتا ہویا اس میں مفعول ہے لعنت کیتا گیا. میں ان تواڈے سامنے ایک سوال رکھنا چاہنا بھی درخت بھی لعنتی ہوندا؟ سوچنا لی گل ہے. درخت نہ کسی دی چوری کرے نہ درخت ڈاکہ مارے نہ درخت جھوٹ بولے نہ جھوٹیاں قسماں چکے نہ چوریاں کرے نہ کسی دا دل توڑے نہ محلے داراں دا دل دکھاوے نہ رشتے داراں دا حق کھاوے نہ زنا کرے نہ کسی دی دھی بہن دی عزت ول گندی نگاہ اٹھا کے ویکھے نہ نمازاں دی چھٹی کرے نہ روزیاں دی چھٹی کرے نہ زکاتاں تو ڈنڈی مارے نہ دوجیاں نال دھوکھا کرے نہ رشوت دوے نہ لوے نہ مرچا چ پورا رلاوے
ہن نہیں بولنا تسی نہ دودھ چ پانی پاوے کیوں جی قبلہ ویسے مینوں یقین ہے تسی نہیں پاؤندے ہوو گے اے نہ سمجھ لیو میں تواڈے وال اشارہ کیتا ہے اچھا میرا مقصد اللہ دی قسم پتہ کی ہوندا ہے کہ میں جس میں کپڑے دی گل کراں تے میں قادری صاحب ول تاں ویکھدا ہوں تاکہ سمجھ جان اج تو بعد جدوں بھی کوئی دل چ ایسی گل آئے انہاں نوں پتہ ہوے کہ بھئی پھینٹی پینی ہے تے اے بچیاں دا رزق میں خراب نہیں کرنا میں حلال کھٹی کر کے لے کے جانی ہے دودھ دی گل آوے تے میں راشد منظور صاحب ول تاں ویکھدا ہوں کہ انہاں دا بزنس ہے اسی واسطے میں قبلہ انہاں ول ویکھدا ہوں کہ انہاں نوں میریاں نگاہاں دا ویکھنا یاد رہے اگر کدی دل چ ایسی گل آ جاوے تے انہاں نوں پتہ ہوے اسی اپنے بچیاں دا رزق حرام نہیں کرنا حلال کھٹ کے کھڑنا ہے اچھا درخت نہ دودھ چ پانی پاوے نہ مرچاں چ بورا رلاوے نہ منگیائی کرے سبحان اللہ یار وہی بندے جڑے کہندے سن بھئی اسی بلاں نوں اگ لا دیاں گے لائیاں وی کہ وہی بندے ہن یونٹ ودائی جاندے نے وہی بندے جڑے کہندے سن بھئی چور ہوندا ہے حاکم جدوں بجلی ود جائے جدوں گئے یار اس گل تے بھی مسکرا دیا کرو تسی عمران خان نوں ہی ووٹ پا دیو پھر پر یار گل تے سانوں کرن دا ادھیکار تے اختیار ہے انج کوریاں پا کے تسی تے نگاہاں نال بندوقاں چلانیاں شروع کر دیندے ہو یار تواڈے لیڈر نوں گال تے نہیں کڈی بس سوال ہی کیتا ہے اسی روٹی نہیں کھاندے یار اسی روٹی نہیں کھاندے سانوں نہیں گل کرنی آندی سوال ہی کیتا ہے کہ وہی بندہ یار جڑا کنٹینر تے انج کر کے اگ لا کے بل نوں پھڑدا سی کہندا سی وزیر اعظم چور ہوندا ہے جے بجلی ود جائے ہن گھٹدی پئی ہے بولتے دیو یار نہ پایو مولویاں نوں ووٹ بولتے دیو یار وہی بندے نے نا یار جڑے اتنیاں لمیاں اللہ دی قسم گلاں چھڈ کے جڑے نعرے مار کے کہندے سن نواز شریف چور ہے فلانا چور ہے فلانا چور ہے فلانا ڈاکو ہے میں تے کسے دے حق وچ نہیں میریاں تے نظراں گنبد خضرا دی ہریالی ویکھدیاں نے بس لیکن کہنا ہے چاہنا کہ بلا وہی بندے جڑے کہندے ہوندے سن پٹرول ودے تے حاکم دی سنگی چ گوٹھا دیو چور ہوندا ہے ہن 152 روپے پتہ نہیں کیوں کینج پماوندے نے تے پھر کہندے نے عمران خان زندہ باد لے بھئی اللہ دی عزت دی قسم ساڈا عمران خان نال رولا کوئی نہیں پر جڑا بندہ غریباں دا پکھ نہیں نہ کردا ساڈی جُتی دی نوک تے ہن بولنا یار اچھی آواز نال تاجدار ختم نبوت خان صاحب چھڑ کے خان صاحب دا پیو بھی آ جائے جنوں غریباں دا احساس نہیں پاویں کوئی بھی ہوے ساڈی جُتی دی نوک تے اللہ دی قسم محلے دیاں نالیاں صاف کرنا لا ہوے جے اونوں ارد گرد تے لوکاں دا خیال ہے اسی متھے تے ہاتھ رکھ کے سلیوٹ ماراں گے تاجدار ختم نبوت علامہ زمخشری نے تفسیر الکشاف جلد نمبر 2 صفحہ نمبر 649 تے جواب دیتا کہندے نے ان قلتا اگر تو آکھیں گا کہ درخت نو لعنت کیوں کیتی گئی این لعنت شجرۃ الزقوم فی القرآن بھئی درخت چوریاں تے نہیں نہ کردا بے عملیاں تے نہیں نہ کردا بد فعلیاں تے نہیں نہ کردا بدعمالیاں تے نہیں نہ کردا درخت نو ملعون کیوں قرار دیتا گیا پھر آنسر بھی خود ارشاد فرما نے علامہ زمخشری کہندے نے اصل جگلے وے تقول العرب لکل طعام مکروہ دار ملعون عرب وچ قرآن آیا عرب دے لوکاں دے مزاج تو قدرت آشنا سی ہر او کھانا جڑا تکلیف دیندا سی جد نال نفرت ہوندی سی اونوں اے لفظ ملعون نال تعبیر کردے سن اللہ پاک نے قرآن پاک چ آیتاں بھیجیاں فرمایا ایتھے چٹنی کٹی ہوے تے بھورا کوڑی ہوے تے چوک کے پرے سٹ دیندے ہو سالن چ پورا نمک زیادہ ود پی جائے تے تسی کھاندے نہیں تسی پرے کر دیندے ہو تے ملعون کھانا کہندے ہو او جڑا آندرا کٹ کے باہر سٹے گا اونوں کیویں برداشت کرو گے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا یہ ساریاں چیزاں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سر دیاں اکھاں نال ویکھیاں پھر آ کے بیان کیتیاں گل دور نکل گئی گل چل رہی سی کہ میرے آقا کریم نو معراج جسمانی ہویا تفسیر خطیب شربینی جلد نمبر 2 صفحہ نمبر 307 تو روایت پڑھن لگا فرماندے نے اللہ پاک قرآن پاک دے اندر ارشاد فرماندے میں اپنے حبیب نو معراج تاں کرائی تاکہ اسی اپنے حبیب نو اپنیاں نشانیاں وکھائیے کہندے نے جڑیاں نشانیاں آمینہ دے لال نے ویکھیاں نے نا او صرف خواب وچ نہیں ویکھیاں یا روحانی اعتبار نال نہیں ویکھیاں بی عینی ہی وقلبی
مصطفیٰ نے دل دیاں اکھاں نال بھی ویکھیاں نے اور سر دیاں مازاغ والیاں کالیاں کالیاں اکھاں دے نال بھی ویکھیاں نے اسی کتاب دے صفحہ نمبر 309 اتوں ایک دلچسپ گل پڑھن لگا ہے جڑی میں صحیح بخاری وچوں روایت پڑھی اور مجمع الزوائد وچوں روایت پڑھی کہ نبی پاک نے فرمایا میں اپنے رب نو ویکھیا میرا رب بڑا سونا ہے صدقے جاواں کوئی بندہ کہہ سکتا ہے ممکن ہے نبی پاک نے خواب وچ ویکھیا ہوے ایدا نتارا کرن لگا علامہ خطیب شربینی لکھ دینے حضرت عبداللہ ابن عباس تو مروی ہے نبیاں دے شہنشاہ علیہ السلام دے پیارے غلام ابن عباس کہندے نے نبی پاک دی حدیث ہے رأیت ربی فی احسن صورت معراج والی رات میں اپنے رب نو احسن صورت دے اندر ویکھیا کہندے نے ایک خواب وچ ویکھنا مراد نہیں بلکہ ہی رؤیا عین آمنہ دے لال نے اللہ دے جلوے سر دیاں ظاہری اکھاں دے نال ویکھے لے میریاں دو تین دلیلہ سنی اور تقریر میری مکن لگی 17-18 منٹ رہ گئے میں پورے ٹائم تے انشاءاللہ تقریر اختتام نلہم کنار کر دیاں گا توجہ کرنا ذرا صحیح بخاری شریف میرے ہاتھی چے یہ صفحہ نمبر 62 اور صفحہ نمبر 652 اتوں میں دو تین ٹکڑے پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا نبیاں دے شہنشاہ دی بارگاہ عالیہ دے اندر جبریل امین آئے حضور فرماندے نے پوری جہان سقفی بیٹی میرے گھر دی چھت نو پھاڑیا گیا حالانکہ گھر سرکار دے گھر دی چھت نہیں سی چھت سرکار دے گھر دی چھت نہیں سی حضرت ام ہانی دے گھر دی چھت سی لیکن نبی پاک نے از روح شفقت چاچے دی تھی اپنی بہن دے گھر نو اپنا ہی گھر فرما دیتا کتنی بڑی شفقت حضور دے سرکار فرماندے نے جبریل وچوں دی آ گیا میرے کول میں قربان جاواں جبریل نے آ کے حضور دے قدم چوم لے تے مسکرا کے کہنے لگا اے رسول عربی شافی محشر جاگو جاگو محبوب بے خدا ساقی کوثر جاگو صدقے نرگسی آنکھوں کے گلے تر جاگو بخت پر آپ کے کوئی بان سکندر جاگو قبلہ میرا نکتہ سمجھن دی کوشش کرنا حضور نبی کریم علیہ تحییت و تسلیم فرمان دینے جبریل آگیا منو جگایا پھر جبریل نے فرج صدری میرا سینہ چاک کر دیتا یعنی میرے سینے دا آپریشن کر دیتا اگلے جملے فرمان دینے فاستخرج قلبی جبریل نے میرا دل کٹیا ثم غسلہ بماء زمزم پھر زمزم دن الغسل دے کے دوبارہ رکھ کے میرا آپریشن ختم کر دیتا سینہ چاک کیتا یا سینہ سی دیتا قبلہ میری دلیل عقلی دلیل سمجھ بچائے تے پھر آگ دا پامبڑ اندر چھپا کے نہ لے جائیو عشق مصطفیٰ دا اظہار کر کے جائیو میرا قبلہ نکتہ اے وے حدیث بخاری وچوں نبی پاک فرماندے نے میرا آپریشن کر کے دل کڑے آ گیا آپریشن روحاں دے نہیں ہوندے جسماں دے ہوندے نے جے نہیں تے پھر تانوں وکھانا پائے گا پورے پاکستان وچ امریکہ وچ انگلینڈ وچ بھارت وچ دنیا دے کسے کونے وچ کوئی ایسا ہسپتال وکھانا پائے گا جدے متھے تے بورڈ لگا ہوئے یہاں پر روحوں کا آپریشن کیا جاتا ہے نہیں نا تے پھر منگنا پائے گا آپریشن روحاں دے نہیں ہوندے جسماں دے ہوندے نے دل روحاں وچ نہیں ہوندے دل جسماں دے سینیاں وچ ہوندے نے اگلے جملے تے غور کریو 652 نمبر صفحہ دارالسلام تو چھپیو صحیح بخاری شریف دا صدقے جامع آمینہ دے لال فرماندے نے پھر ایک جنتی براق پیش کیتا گیا جتھے انسان دی نگاہ جاندی ہے اوتھے براق دا پہلا قدم جاندا ہے فرمایا دراز گوشت تو تھوڑا جیا اچا خچر تو تھوڑا جیا نیما اے نوری جنتی سواری براق پیش کیتی گئی نکتے تے غور کریو حضور فرماندے نے فہمی لت علیہ او براق تے میں نو سوار کرایا گیا سوار
سوار روحاں نہیں ہوندیاں سوار جسم ہوندے نے رضوی صاحب نہیں تے تانوں ٹوپے چ او رینٹے کار دکھانی پائے گی جدے اتے لکھیا ہوئے کہ یہاں پر روحوں کو گاڑیاں کرائے پر دی جاتی ہیں یا پھر تانوں قرآن وچوں دکھانا پائے گا حدیث وچوں دکھانا پائے گا کہ جدو بندے دی روح لین واسطے اسرائیل آندا ہے تے نال کوئی جہاز یا چاند گاڑی لے کے آندا ہے اور روحاں نو سوار ہون دی ضرورت نہیں ہوندی سوار جسم ہوندے نے مصطفیٰ آمنہ دے لال براق تے سوار ہو کے آسمانہ تے گئے بخاری دی حدیث دستی ہے محمد دا معراج صرف روحانی نہیں آمنہ دے لال دا معراج جسمانی معراج لو جی آخری دلیل پیش کرن لگم عقلی دلیل میرے آقا کریم علیہ السلام دے جسمانی معراج دی دلیل صحیح البخاری میرے سامنے موجود ہے دارالسلام عربیات تو چھپی ہوئی جڑا بندہ عربی سمجھ دائے آ جائے میدان اچھ ترجمہ کر کے دسے لوگانو صفحہ نمبر 814 حدیث دا نمبر 4709 پڑھن لگا میں فرمانے حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ تو روایت پڑھن لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال اتی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیلت اسری به بإیلیاء بقدحین من خمر ولبن فأخذ اللبن فنظر الیہما فأخذ اللبن قال جبریل الحمد للہ الذی ہداک للفطرت لو اخذت الخمر غبت امتک او کما وہ میرے پتروں تے میرے متروں آج دی تقریر دی ہے گل یادگار گل بن جائے گی اپنے اپنے اصلاح نفس دی فکر کرے نبی کریم علیہ السلام جدوں بیت المقدس دے اندر گئے مقام ایلیا تے میرے آقا پاک نو 2 پیالے پیش کیتے گئے میرے نبی نے چاتی ماری پیالے اندر فنظر الیہما جدوں وچ ویکھیا من خمرم والا بانین ایک پیالے وچ شراب سی ایک وچ دودھ سی کلیجے تے ہاتھ رکھے بخاری پڑھ رہا فَأَخَذَ اللَّبَنَ لَبَنَ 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 میرے نبی پاک نے شراب نو پران کیتا دودھ دا پیالہ پھڑ لیا شراب نو پران کر کے میرے آقا کریم نے دودھ دا پیالہ پکڑ لیا میں صدقے جاواں کیونکہ شراب گندی دودھ چنگا میں سمجھا نہیں سکیا پھر سمجھان دی کوشش کرنا کیونکہ شراب بچ بد بواں دودھ بچ خوش بواں کیونکہ شراب بچ غلاظت دودھ بچ نور خدا بندی میں قربان جاواں لوگو اگر تواڈے وچ کوئی بندہ شرابی بیٹھا ہے اج سچے دل نال توبہ کر کے جائے ربا میں اج تو بعد شراب دی بوتل نہیں ویکھنی مولا مینوں پناہ دے دے کیونکہ شراب گندی چیز ہے شراب پین نال انسان نو دل دیاں بیماریاں لگدیاں نے لیور پرابلمز ہو جاندے نے اور بندے دا میدا سٹومک پرابلم دا شکار ہو جاندا ہے اور بندے دے اکھاں دی بینائی کمزور ہو جاندی ہے چہرے تے لعنتاں پہ جاندیاں نے اے بندے دے مکھڑے تے لعنتاں ویکھ کے لگدا نہیں شرابی کبابی ایک کمینہ اللہ دی قسم شرابی بندے دے چہرے دا نور چلا جاندا ہے اور لوگوں شراب گندی چیز ہے شراب پی کے دھیاں پینا دی تمیز بندے نو بھول جاندی ہے یہ
دے برعکس دودھ آئے ہائے میں صدقے جاواں دودھ نو ویکھ کے ایمان تازہ ہو جاندا ہے دودھ وچ آئرن ہوندا ہے دودھ وچ کاربوہائیڈریٹس ہوندے نے دودھ وچ وٹامن اے ہوندا ہے وٹامن سی ہوندا ہے دودھ پیے تے ہڈیاں مضبوط ہوندیاں نے اس گل تے بھی کئی بندے انج کر کے ویکھی جاندے نے تہاڈی مرضی والی گل ہے یار اس گل تے بھی تسی نہ مسکراؤ تانوں انیاں گلاں کسے ڈاکٹر نے دسنیاں نے تے روپیہ 2000 فیس لے لینی ہے فری چ سنی جاندے انج کر کے گھوریاں پا پا کے ویکھی جاندے او کوئی ہسیا کھیڈیا کرو یار صحت صحیح رہندی ہے ڈاکٹر کہندے نے جویں اتھرو ضروری ہوندے نے نا بہانے اس طرح مسکرانا بھی صحت لئی ضروری ہوندا ہے آؤں جی ساڈا امتحان لینا شروع کر دیندے ہو کوئی ہس کھیڈ جایا کرو صدقے جاواں دودھ پین والے بندے دیاں ہڈیاں مضبوط خون دی کمی پوری ہو جاندی ہے دودھ گوشت بناتا ہے اور دودھ پین والے بندے دا چہرہ نور و نور ہو جاتا ہے اگلی گل دودھ فطرت ہوندی ہے کیونکہ اللہ سب تو پہلی خوراک انسان نو دودھ دیندا ہے بلکہ جتنے ممالیہ جانور نے ساریاں دے بچیاں نو اللہ پاک پہلی خوراک فسٹ فوڈ دودھ دی شکل وچ عطا کردا ہے جدوں نبی پاک نے دودھ پیتا نہ لے کے جبریل قدماں نو چوم کے کہندا ہے الحمدللہ الذی ہداک للفطرۃ تمام تعریفاں اللہ واسطے جن نے تانوں ہدایت دتی فطرت دی طرف میں کتاباں تھلے کر لواں بھائی عبدالغفور صاحب ڈسٹرب جے بیٹھے نے میرا چہرہ نہیں نظر آ رہا حضرات گرامی نبی کریم نو جبریل مخاطب کر کے کہندا ہے آقا جی اللہ واسطے تعریفاں جن نے تانوں ہدایت دتی فطرت دی جانب لو اخذت الخمر غبت امتک اگر تسی شراب ایکسپٹ کر لیندے تہاڈی امت گمراہ ہو جاندی میرے دوستو تقریر میری مک چلی میں کہنا یہ چاہنا نبی پاک نے دودھ پیتا شربت پاویں روح افزا ہووے روح نہیں پیندی جسم پیندے نے او باہر دے بندے بھی جتنوں سمجھ آ گئی یہ تقریر دے عنوان دی مسکرا کے بول دین سبحان اللہ آباد رہو قبلہ میرے آقا کریم علیہ السلام دی معراج جسمانی ہے لو جی اللہ سانو سچا عقیدہ عطا فرمائے تقریر میری مک گئی آپ نو اللہ پاک برکتاں عطا فرمائے آمین کہہ دیو جدوں دعا دئیے نا تے آمین کہہ دیا کرو جناب محترم قمر زمان صاحب تہاڈا پنڈ کیڑا ہے جی 388 تسی بھی کہنا بھئی ادھروں بخاری شریف دا پورا صفحہ پڑھ دیندے نے ادھروں 10 سالاں ہی ساڈے پنڈ دا نمبر نہیں یاد ہویا اچھا جی اللہ پاک منیر صاحب نو جلدی شفا یاب فرمائے سب بیماراں نو شفا کامل عاجل عطا فرمائے جناب قمر زمان صاحب نے میرے نال مربوط رہندے نے اور میرے نال پیار کردے نے پڑھی لکھی شخصیت نے انہاں نے فون تے توجہ مبذول کرائی ایک جانب جڑا میاں والی دا واقعہ پیش آیا اور جناب وسیم القادری صاحب نے کہا کہ تیاں تے پرونیاں ہوندیاں نے کلام اج تسی سارا پڑھ کے سانو سنانا ہے اسے واسطے میں تقریر چ اج بہتے شعر نہیں پڑھے تاکہ میں آخر تے کلام پیش کر دیں کئی ساڈے بھرا انہاں نوں قرآن و حدیث دے دلائل سمجھ نہیں آندے بھی سینس ہے نا اپنی ہن جڑے بندے سکولاں کالجاں چ نہیں پڑھے انہاں نوں اوکھیاں گلاں قبلہ سمجھ نہیں آوندیاں او پھر انہاں واسطے پنجابی دے شعر وچ فٹ کر لئی دے نے تاکہ ذرا بندے ساری گل نوں سمجھ لین میاں والی دا 2-3 دن 4 دن دا پہلے دا واقعہ ہے ایک آدمی دے لڑکا ہی ہے کوئی 22-24-25 سال دا ہوئے گا انہوں اللہ پاک نے پہلی بیٹی عطا کی تھی یعنی پہلی اولاد تے بیٹی ہوئی دروغ برگردن راوی جس طرح خبر چل رہی ہے اسی طرح ویسے میاں والی جاندے رہی دے خطاب کرنے واسطے ہوتے احباب دوست بھی موجود نے لیکن کسی کو پوچھیا نہیں کہ اصل معاملہ کی سی جس طرح خبر ٹی وی تے چل رہی ہے فیس بک تے آ گئی اسی طرح میں سنا رہے ہیں لڑکے دے گھر پہلی بیٹی پیدا ہوئی 7 دن دی بچی سی انہوں اس گل دا دکھ سی کہ منوں اللہ نے بیٹی دی جگہ تے بیٹا کیوں نہیں دیتا پہلا بیٹا کیوں نہیں ہویا انہیں 5 دن دی 7 دن دی بچی نوں 5 فائر مار کے
شہید کر دیتا مار دیتا اللہ پاک جل شانہ ساڈی قوم دیاں تیاں رانیاں دی عزت دی حفاظت فرمائے جے اے بندہ کسے مدرسے دا پڑھیا ہوندا نا تے ہن نو امریکہ تک خبراں پہنچ جانیاں سن کہ بھئی وہ ویکھیا مدرسے دی تعلیم نے انج کر دیتا او ظالموں مدرسیاں چ قتل و غارت گری نہیں سکھائی جاندی مدرسے دی تعلیم دسدی ہے اے ساڈے بچے جڑے مذہبی گھرانیاں نال تعلق رکھدے نے ہلے مدرسیاں چ نہیں گئے اسی انہاں نوں گھر دسی دے ماں گستاخیاں کرن واسطے نہیں ہوندی ماں دے ہاتھ چمی دے نے ابو دی جُتی سدھی کری دی ہے دادا جی تو جان وار نہیں پوے تے وار دئی دی ہے نانے تو نثار ہونا پوے تے ہو جائی دے مر جائی دے پر نانی نو گل نہیں کرائی دی مر جائی دے پر اپنی دادی دی عزت تے انگلی نہیں چکن دئی دی مر جائی دے پر اپنی بہن دی اپنی بیوی دی اپنی بیٹی دی عزت دی حفاظت کری دی ہے پتہ نہیں کتھے مدرسیاں دے ماحول نو سمجھ دے ہو کتھوں تسی سن لیا کہ مدرسے چ تعلیم دیتی جاندی ہے مدرسے چ عورت دی عزت سکھائی جاندی ہے تسی یہ نہ سمجھیا کرو کہ مولوی عورت دی عزت نہیں کردے تواڈے اسی پروفیسراں نو بھی جاننے ہیں جڑے باہر کچھ ہوندے نے گھر بڈیاں نو پھینٹی لاؤندے نے ایڈے بن کے نہ وکھایا کرو تواڈے تعلیم یافتہ مہذب لوگ بھی اسی دیکھے نے جتنے وزیر مشیر نے ایک گھر کی گل بیویاں نال اچھا سلوک کردے نے تے باہر جڑیاں طوائفاں نچاندے نے وہ کسے دی بہن نہیں ہوندی وہ کسے دی بیٹی نہیں ہوندی وہ کسے دی جمی اولاد نہیں ہوندی اپنیاں بیویاں نو گلیاں چ دوپٹے پا کے عورت مارچ وچ بھیج دیندے ہو تے جڑیاں لوکاں دیاں نوٹاں دیاں بارشاں وچ نچاندے ہو شراباں پی کے انہاں دے جسماں نو تھمبوڑ دے ہو وہ کسے دیاں جمیاں نہیں ہوندیاں یہ تہاڈا تانا فضول ہے مدرسے دی تعلیم انسان نو نیک بناندی ہے باقی بندے وچوں ماڑے بھی نکل آندے نے کوئی مولوی غلط کام کرے تے دا مطلب یہ نہیں کہ اسلام غلط ہو گیا اچھا کہنا یہ چاہنا قبلہ تھی نال پیار کرو تیاں قتل کرن واسطے نہیں ہوندیاں میں اس ظالم درندہ صفت بندے نو کہنا انہیں بیچاری نے کیڑا تیرے کل رہنا سی صدا 18-20 سالاں چ انہیں جوان ہو کے سوا جوڑا پا کے سسرال والیاں دے گھر چلے جانا سی تیرا انہیں کی لے جانا سی اپنا نصیب انہیں کھانا سی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا تکرہ البنات فرمایا تیاں نال نفرت نہ کرو فانا ابو البنات میرے ول ویکھو فرمایا میں بھی تے تیاں دا باپ ہاں تیاں ایڈیاں ہی ماڑیاں ہوندیاں تے تواڈے آقا محمد نو اللہ 4 عطا کردا صلی اللہ علیہ والہ وسلم میں لکھے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے کہہ لو تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے ماں نال وفا ماں کردیاں نے بابل لئی دعاواں کردیاں نے ماں نال وفا ماں کردیاں نے اوے بابل لئی دعاواں کردیاں نے ماں باپ دے ہمت ہوندیاں نے ماں باپ دے ہمت ہوندیاں نے تیاں کہہ دیو اللہ توڑیاں تیاں دیاں عزتاں دی حفاظت فرمائے تیاں کلو دعاواں لیا کرو ظلم نہ کریا کرو بیٹیاں تے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں اللہ دی رحمت ہوندیاں نے کبنا تیاں تے پران
دارمی صغیر دی حدیث سرکار فرماندے نے ادھروں بندے دے گھر دھی پیدا ہوندی ہے مسلمان دے گھر ادھروں اللہ دے فرشتے آ کے بوئے تے کھلو کے کہندے نے مبارک ہوے گھر والےو تواڈے گھر رب دیاں رحمتاں ہو گئیاں نے اللہ دی رحمت اللہ پاک بابا جی قبول فرمائے تواڈی خدمت تواڈا نظرانہ محبت اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراں نا شکوہ کوئی تقدیراں دا بڑا مانے نانو ویراں دا نا شکوہ کوئی تقدیراں دا بڑا مانے نانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پراں نیہاں ہوندیاں نے جی اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراں ہاتھ کدی بھی اٹھدیاں نہیں اے شکر دادا میں چھڑ دیا نہیں یہ ہاتھ کدی بھی اٹھدیاں نہیں اے ہاتھ کدی اے میرے دو بیٹے نے دو بیٹیاں نے دو بیٹیاں کوئی مہینے بعد ہلکی جی فرمائش کر دیاں نے ابو جی فلانی چیز مک گئی ہے لے دیو لیکن بچے ڈیلی بیسس تے فرمائشاں کر دینے اے ہاتھ کدی بھی اٹھی دیا نہیں اے شکر دادا میں چھڑ دیا نہیں تس اے صبر دی مورت ہوندیاں نے دھیاں تے پراں اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پراں نیہاں ہوندیاں نے دھیاں تے پراں جدوں ڈولی چ پے کے جاندیاں نے وہ بیڑا سلجھا کر جاندیاں نے جدوں ڈولی چ پے کے جاندیاں نے بیڑا سلجھا کر جاندیاں نے بیڑے دی زینت ہوندیاں نے دھیاں تے پراں ماں باپ نوان چھڈان گیا دوزخ تو زہیر بچان گیا آباد رہیے ماں باپ نوان چھڈان گیا دوزخ تو زہیر بچان گیا محشر دی دولت ہوندیاں نے بولو نا یار اپنی اپنی بیٹیاں نو یاد کر کے گاو دھیاں تے پراں دھیاں تے پراں نیہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراں نیاں ہوندیاں نے اللہ پاک ساڈیاں دھیاں دی
حفاظت فرمائے اور وہ جڑی بچی بیچاری آئی تے چلی گئی اللہ اس بچی دے صدقے او دے خاندان والیاں دی بالخصوص دی امی جان دی بخشش و مغفرت فرمائے بچی دی والدہ نو اللہ پاک صبر جمیل عطا فرمائے اور اللہ پاک سانو اچھا انسان اور پابند اسلام صاحب ایمان بنائے وما علینا